انہاں پہاڑاں دی بلندی تو پج سکدا کوئی نہیں وے، لہذا گاٹا تلے کر کے رکھ، وڈے وڈے گاٹے اتے کر کے ٹروالیاں دے گاٹے بھن کے رکھ دیتے۔ توجہ ہوئی وے، توجہ کرائے۔ وحدہ لا شریک لہ ونشهد أن سيدنا وسندنا وإمامنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم المقام واجب الاحترام بزرگوں، بھائیوں، محبوب دوستوں، قرآن کریم چوں کچھ حصہ تلاوت کیتے دعائے فرماؤ کہ اللہ رب العزت ذات مجھ سے کم فہم، کم علم، حقیر فقیر بندہ عاجز نوں
اس دا صحیح معنی مفہوم سمجھا سکن دی توفیق عنایت فرمائے، اور پھر فریقین نو اس دے اتے صحیح عمل کرن دی بھی توفیق عنایت فرمائے۔ اس انسانیت دے اندر سب تو اچے درجے اور اچے مقام والا وہ انسان ہے کہ جس انسان دے اندر ابدیت والا مقام پیدا ہو گیا تو اللہ دے دربار دے اندر وہ انسان جڑا ہے کامیاب ہو گیا۔ کیونکہ قرآن و حدیث دا صحیح طور تے بندہ اگر مطالعہ کرے تو پھر پتہ چلتا ہے کہ بندہ بن وجنا رب دا یہ ہے اصل انسان دی انسانیت، یہ ہے اصل انسان دے دنیا دے اتے آون دا اصل مقصد، اور آخرت دی زندگی دی کامیابی دا اصل اصول جڑا ہے وہ ہوئی ہے کہ اے انسان صحیح طور تے رب دا بندہ بن ونجے۔ اور بندہ بنتا ہے بندگی دے نال، بندگی ہے تو صحیح معنی بندہ ہے، اگر بندگی نہیں تو پھر نری شرمندگی ہے اور کچھ نہیں۔ بندہ رب دا بن وجنا اللہ دا قرآن دسیندا ہے کہ اللہ نے انہاں لوگاں دے بارے فرمایا کہ اے میرے بندے کہ جڑے بندے اللہ نے چنے، بہت ہی نیک لوگ جڑن انہاں دے بارے اللہ نے فرمایا کہ اے میرے بندے یا اے میرا بندہ۔ مثال دے طور تے میں آکھاں جو میں رب دا بندہ، کوئی مولوی صاحب آکھے میں رب دا بندہ، کوئی پیر صاحب آکھے، کوئی جٹ آکھے، بلکہ سارا جہان آکھے جو اساں رب دے بندے، لیکن ایک اے ہے کہ رب پاک خود فرماوے کہ اے میرا بندہ ہے، تو اس دے اندر بڑا فرق ہے۔ تو معلوم ہویا انسان دے اندر اگر بندگی ہے، انسان اگر بندہ بن گیا ہے تو پھر رب دے کاغذاں دے اندر کامیاب ہو گیا ہے۔ جے انہیں ایمان دا دعویٰ کیتی رکھے، اسلام دا دعویٰ کیتی رکھے، مسلمان ہون دا دعویٰ کیتی رکھے، مگر اس دے اندر بندگی اگر پیدا نہیں ہو سکی، اس دے اندر بندیائی صحیح طور تے اگر پیدا نہیں ہو سکی تو انہیں جانور دا جانور ہی رہندا ہے، او کدے اللہ دے کاغذاں دے اندر کامیاب۔ تو اس واسطے بندگی پیدا کرنی چاہیے۔ پھر کمال ویکھو اللہ دا قرآن دسیندا ہے کہ جنہاں دے بارے اللہ نے فرمایا کہ اے میرے بندے، انبیاء دے بارے فرمایا، اپنے رسولاں دے بارے اللہ نے فرمایا کہ اے میرے بندے۔ پھر جتھے باقی انبیاء کرام دے متعلق اللہ نے
عبد والی صفت دا تذکرہ کیتا ہے، اس دے نال نال اللہ نے نام بھی ذکر کیتا ہے. کیا نام بھی ذکر کیتا ہے. مگر جس ویلے اللہ نے قرآن مقدس دے اندر عبدیت والی صفت دے نال محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو متصف فرما کے اعلان فرمایا ہے، تو قرآن مقدس اس چیز دی شہادت دیندا ہے کہ اتھے اللہ نے محمد الرسول اللہ دے نام دا تذکرہ کوئی نہیں کیتا. باقی انبیاء دا جڑے ویلے عبد والی صفت دا تذکرہ کیتا ہے تو نال اس دے انہاں دے نام دا بھی اللہ نے تذکرہ کیتا ہے. تو گویا کہ معلوم ہے ہویا چونکہ قانون بھی بلکہ ایو ہے المطلق اذا یطلق یراد به الفرد الکامل. جڑے ویلے مطلقاً اطلاق کیتا ونجے کلام دے اندر تو اس دا فرد کامل مراد ہوندا ہے. تو معلوم ہے ہویا گویا کہ اس انداز دے نال قرآن مقدس تو کہ 14 طبق دی کائنات دی پوری انسانیت نو کٹھا کر لاؤ، اس دے اندر پیر بھی کٹھے ہوون، فقیر بھی ہوون، ولی بھی ہوون، عابد بھی ہوون، زاہد بھی ہوون، قاری بھی ہوون، مولوی بھی ہوون، وڈے بھی ہوون تے چھوٹے بھی ہوون، حتیٰ کہ انبیاء کرام بھی کیوں نہ ہوون. جتنا سب تو اعلیٰ تے افضل درجے دی عبدیت محمد الرسول اللہ دے اندر بھری ہوئی ہے، اتنا اور کہیں دے اندر المطلق اذا یطلق یراد به الفرد الکامل. ہوں اس نو مثال نال سمجھو. توجہ ہے، توجہ کرو. پیچھا سن چکے ہو سیرت محمد الرسول اللہ دا عنوان بھی تو سنیا ہے. ہوں تھوڑا جہا موازنہ کرنا ہے تاکہ پتہ لگے کہ سیرت محمد الرسول اللہ اور سورت محمد الرسول اللہ دی جھلک جنہ دے اتے پیدا ہوئیے، پھر اگاں ویکھنا ہے کہ او کس کردار تے کس سیرت بن کے کائنات وچ نکلے، تاکہ مسئلہ سمجھ آوے. یہ توجہ تھوڑی، توجہ کرو. مثال نال گل سمجھو. مثلا اللہ دے قرآن نے آکھیا ہے وَاذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ. ایوب علیہ السلام دے متعلق اللہ نے فرمایا ہے کہ ساڈا بندہ ایوب علیہ السلام نا ذکر کیتا ہے. اللہ فرماندن تذکرہ کرو، یاد کرو. وَاذْكُرْ عَبْدَنَا ایوب، ساڈے بندے ایوب علیہ السلام کو وقت اللہ نے قرآن مقدس کے اندر فرمایا ہے وَاذْكُرْ عَبْدَنَا داؤد، ساڈے بندے داؤد علیہ السلام نو یاد کرو. نہ ذکر کیتا کہ کوئی. پھر اللہ دے قرآن نے اعلان کر کے فرمایا ہے وَاذْكُرْ عِبَادَنَا إِبْرَاهِيمَ وَإِسْحَاقَ وَيَعْقُوبَ. نال ناواں دا تذکرہ کیتا ہے، مگر کمال ہے جدہ نمبر آندا ہے محمد الرسول اللہ دا. آکھو چا صلی اللہ علیہ وسلم. جڑے ویلے محمد الرسول اللہ دا نمبر آیا ہے اس ویلے اللہ دے قرآن نے اعلان کر کے فرمایا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى
اللہ نے جڑ ویلے محمد رسول اللہ دے نال اس عبدیت والی صفت دا تذکرہ کیتا ہے تا محمد پاک دے نام دا تذکرہ کوئی نہیں کیتا، یعنی معلوم ہو گیا ہے کہ محمد رسول اللہ دے اندر عبدیت اتم درجے دی موجود ہے، اعلیٰ درجے دی عبدیت موجود ہے۔ اس واسطے اللہ نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، وال اللہ دے قرآن نے آکھا اوحا الی عبدہ ما اوحا، مگر محمد رسول اللہ دا نہ کوئی نہیں ذکر کیتا۔ معلوم ہو گیا ہے کہ عبدیت پیدا ہو ونجے تا بندے نو اصل کامیابی مل ویندی ہے۔ اس واسطے جیڑا بندہ بن گیا ہے صحیح معنی جے دے اندر بندگی رب دی پیدا ہو گئی ہے، او دنیا تے بھی کامیاب تے آخرت دے اندر بھی کامیاب۔ بندیائی نو قائم کرنا چاہیدا ہے، عبدیت نو قائم کرنا چاہیدا ہے تے عبد عربی دے اندر اس نو آدن ملا یملک شیئن، جیڑا ایک ذرے دا بھی مالک کوئی نہ ہوئے، ہر شے کہیں بے دی ہوئے تے او اس نو استعمال کر رہا ہوئے، او عبد تے غلام ہوندا ہے۔ ایک ایک پائی پائی دے اندر او کہیں دوئے دا محتاج ہوئے، او غلام ہوندا ہے، او عبد ہوندا ہے تے مالک ہور ہوندا ہے۔ اے عبد جیڑا ہے اے رب دا بندہ جیڑا ہے اے دا اپنا ذاتی کائنات دے اندر کوئی شے کوئی نہیں، ہر شے اللہ پاک دی دیتی ہوئی ہے، سب کچھ اللہ دا کمال ہے جڑا اس نو اللہ نے دے دیتا ہے، اے دی ہر ایک ضرورت نو اللہ نے پورا کر دیتا ہے، ہر ایک نعمت اس نو دیتی ہے، تا دیوان والا کون ہے؟ تو لہذا بندہ بڑھنا چاہیے ہے کہ نہیں؟ یہ تو ساں آدھے نہیں وہ یار بندہ بڑھنا آدھے نہیں، استاد شاگردہ نو نہیں آدھا بندہ بڑھنا نہیں تھا تیری مار لگنی ہے، بندہ بن۔ ہاں انہیں تا ساتھ ہے لیکن اس نو سمجھ کے آکھو نا بھئی بندہ بنوان، اے آپ اگر بندہ صحیح مانے بندہ بنوانجے نا تو پھر وہ کائنات دے اندر انقلاب پیدا ہوئے سی، لہذا بندہ بننا چاہیے ہے۔ اللہ اللہ توجہ کر، تے بندہ بندہ بندگی نال، بندگی آندی ہے اللہ دے اگے جھکن نال، اللہ دے اگے جھکوان، عاجز بنوان، او دا محتاج بنوان، وڈائی تے غرور تے تکبر نہ پیدا کر۔ جی غرور تے وڈائی تے تکبر پیدا کرے سی بندہ تا پھر او بندہ تا کوئی نہ ریا۔ کبریائی تے وڈائی کین دی صفت ہے؟ تے جڑا اللہ دی صفت اپنے اندر پیدا کرنے دی کوشش کرے، اللہ دی کبریائی جڑا ہاتھ پاوے، ہاں اوال بندہ رہ سکتا ہے؟ اتوالکل انعام بل ہم ازل، ول اس کا انجام ہی بڑا برا تے بڑا بھیڑا ہے۔ ہاں اس وجہ واسطے اللہ دے قرآن نے مسئلہ سمجھایا ہے کہ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے جڑویلے محنت کی تھی، اپنی سیرت محمد رسول اللہ نے جڑویلے پیش کی تھی، اگو صحابہ کرام جڑے آن انہوں نے جڑویلے غور کیتا ہے، توجہ کی تھی، تے محمد رسول اللہ دی سیرت دا رنگ جڑویلے انہوں اپنے اتے چاڑھی آئے تے اپنے اندر انہوں نے وہ پیدا کیتا ہے۔ وقت اللہ دا قرآن اگو چل کے مسئلہ سمجھیں ہے، آؤ تو انہوں دسوں جو وال جڑے او محمد رسول اللہ دی سیرت نو اپنا ون والے آنا، او کی ہو جے ہن، انہوں دیاں صفتہ کی ہو جی ہن، انہوں دی چلن چال کی ہو جی آئی، انہوں دی سوچ تے فکر کی ہو جی آئی، انہوں دا عمل کی ہو جی آن، انہوں دا عقیدہ کی ہو جی آن، انہوں دا دن تے رات کی میں گزردہ ہے۔ اللہ دے قرآن نے وقت سمجھا دیتا ہے کہ سیرت محمد رسول اللہ دا
ایہو جیاں رنگ تواڈے اُتے بھی چڑھنا چاہیدا ہے، کیونکہ صحابہ کرام دا ایمان تیرے تے میرے واسطے معیار اللہ نے بنا دیتا ہے۔ اس واسطے ہن او صفات پیدا کرنیاں چاہیدیاں، پیدا کرنیاں چاہیدیاں کہ کوئی، مگر بندے اج فرعون بنے ودن، بندے نو بندہ نہیں سمجھ دے۔ اللہ شالا ہدایت دے، انسان انسانیت دے دائرے تو بھی باہر نکل چکا ہے، بندیائی تو بھی باہر، بندہ بننا چاہیے پھر جا کے اللہ دے کاغذاں دے اندر ایک کامیاب ہو سی، وگرنہ کامیاب اللہ اللہ ویکھو ہن اللہ دے قرآن نے سمجھایا ہے۔ اللہ فرماتے ہیں لوگو میرا قرآن پڑھو، ہر عقدہ تواڈا حل کرنا ہے تو میرے قرآن نے کرنا ہے، عقیدے دی تواڈی اصلاح تے تشفی کراونی ہے تو قرآن نے کراونی ہے، تواڈے عمل دا نمونہ پیش کرنا ہے تو قرآن پاک نے کرنا ہے۔ اس واسطے جڑے ویلے اللہ دا قرآن کھلیندے ہیں، اللہ دا قرآن اعلان کریندا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ دا قرآن آدا ہے جڑے رحمان دے خاص بندے ہوندے ہیں، جڑے رحمان دے پیارے بندے ہوندے ہیں، انہاں دی اس مقام دے اتے پہلی صفت رب دے قرآن نے اے بیان کی تھی ہے جو اللہ فرما دیں او ایہو جے ہوندے ہیں رحمان دے بندے الذین یمشون علی الارض ہونا، او اللہ دی دھرتی دے اتے ٹر دن تا اللہ فرما دین میانا روی دے نال ٹر دن، انہاں دے اندر کوئی آکڑ کوئی نہیں ہوندی، انہاں دی ٹور دے اندر انہاں دی چال دے اندر کوئی غرور تے تکبر کوئی نہیں، وڈائی کوئی نہیں انہاں دی ٹور تے چال دے اندر، بلکہ او ٹر دن تا انہاں دی ٹور دے اندر بھی نرا تواضع تے عاجزی تے انکساری ٹپک دی پئی ہوندی ہے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ الذین یمشون علی الارض ہونا، او آکڑ تے غرور نال دنیا دے اتے کوئی نہیں ٹر دے ہوندے، آکڑ کیری شاید ہووے بندہ تے کرے آکڑ، ہووے رب دا بندہ تے کرے وڈائی، ہووے رب دا بندہ تے کرے تکبر تے غرور، تو رب دا بندہ تا کوئی نہیں ہویا۔ اس وجہ واسطے اللہ دے قرآن نے آکھیا ہے پہلی صفت رحمان دے بندیاں دی ای ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا۔ والحدیث پاک دے اندر آیا ہے، شمائل دے اندر آیا ہے محمد رسول اللہ دے بارے کہ محمد رسول اللہ دی ٹور تے چال کیویں ہوندی ہے۔ حدیث پاک دے اندر آیا ہے محمد رسول اللہ جڑے ویلے ٹورن لگے نا کہیں سفر دے ہوتے تو اللہ دے رسول پاک انج چل دے آن کہ انج لگدا ہائی جی میں کوئی بندہ اتو اچھی جگہ تو جی میں تلے لاندا ہے۔ اللہ دے رسول پاک دی ٹور مبارک ایویں ہوندی ہے، تھوڑا جیاں چوکھے قدماں نال اللہ دے رسول پاک ٹرے نا تے صحابہ کرام نال بھاج بھاج کے اللہ دے رسول پاک نو ملے نا۔ اللہ دے پیغمبر حالانکہ او درمیانی ٹور دے نال ٹر دے پے ہوندے آن تے نری آجی تے ان کے ساری محمد رسول اللہ دی ٹور دے اندر کوئی غرور تے کوئی تکبر کوئی نہیں تے جڑے ویلے سفر شروع کرنا محمد رسول اللہ اگے دی طرف ویکھ کے رستے نو ویکھ کے تے ٹر دے رہے نا، سجے کھبے ادھے ادھے ویکھن دی ضرورت کوئی نہیں ہے، اپنے منزل تے مقصود دے اتے نظر رکھنی چاہیے دیئے، اپنی نظر دی بھی حفاظت کرنی چاہیے دی تے اس انداز نال اپنی ٹور نو ہی جاری رکھنا چاہیے ہے۔ انج لگدائی کا انما ینحت فی سبب، جی میں کوئی بندہ کہیں گھاٹی دے اندر تلے اتر دائے
محمد رسول اللہ دی ٹوری میں ہوندی آئی مگر سفر اتنا تیزی دے نال طے ہو ونیا اج لگدا ہے کہ جی میں توتوالا الارض جی میں زمین لپیٹ دیتی گئی ہوئے اتنا جلدی دے اندر سفر طے ہو ویندا ہے محمد رسول اللہ دا چونکہ اتو اللہ دی رحمت وی نال اللہ دی برکت وی نال اللہ دی دہن وی نال اللہ دی عطا وی نال اللہ پاک دی نگرانی وی نال اللہ پاک دا فضل تے کرم وی محمد رسول اللہ دے نال اللہ پاک اپنی رحمت دے ذریعے نال محمد پاک دا سفر وی آسان فرما دیندا ہے ساکوال اس پاسے غور کرنا چاہیے کہ کوئی یہ صفات پیدا کرنیاں چاہیے نا ہاں اس واسطے تا اللہ نے فرمایا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا آکر نہ کر کیڑی چیز دا تو کرتے تکبر تے غرور کر رہی ہے او بندہ ذرا سوچتا صحیح تو کیڑی چیز دا آکر پیا کرنا ہے دولت مال دا غرور ہے کیا تے کو مال تے اسباب دا کیا غرور ہے تے کو جوانی دی اپنی قوت تے طاقت دا کیا غرور ہے تے کو اپنی زندگی دے تجربات دا کیا غرور ہے تے کو زندگی دے اپنے انہاں تجربیاں دے اتے تے کو غرور تے گھمنڈے جو تو ایڈی آ کرتے غرور پیا کرنا ہے تو دنیا دے اسباب اپنے کول رکھ کے ایڈا غرور تے تکبر کیوں پیا کرنا ہے تو جے جتنا بھی غرور تے تکبر تے وڈائی اپنے اندر پیدا کر گنے اللہ فرماتے ہیں میرا اعلان ہے انکا لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اللہ فرماتے ہیں یہ جتنا غرور نال جتنا وڈائی تکبر نال چل کے تجھے جتنا اپنی پیران دی دھمک تے ٹھوکرا مار کے ٹرے میں اپنی دھرتی نو ایڈا نرم کوئی نہیں بنایا جو تیڑے غرور تے تکبر دیاں ٹھوکرا مارن دی وجہ کولوں میری زمین چریج ونجے تے پھٹ ونجے تے تیرے پیر وچے دھس ونجے تو میری زمین دے اتے ایڈا غرور کیوں کرنا ہے تو اپنے غرور تے تکبر نال میری زمین نو پھٹا کوئی نہیں میں سکدا اپنی قوت تے اپنی طاقت نال انکا لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا تے جے تو غرور دی وجہ کولوں گاٹا اتا کر کے جے جتنا بھی ٹردا پیا ہوئے جو تو آکھے میرے نال دا وڈا تا کوئی نہیں چونکہ اتنا مال کہیں دے کول کوئی نہیں اتنا دولت کہیں دے کول کوئی نہیں ایو جی تجارت کہیں دے کول کوئی نہیں ایو جی کاروبار کہیں دے کول کوئی نہیں ایو جی اسباب کہیں دے کول کوئی نہیں جتنا میرے کول ہیں اتنا تعلقات کہیں دے کوئی نہیں جتنا میرے تعلقات ہیں جتنا معلومات تے علم میرے کول ہے اتنا تا غور کہیں دے کول کوئی نہیں اللہ فرمان دین اے جڑا تو غرور کر کے گاٹا اتا کیتی ودائیں تے تلے تیری نظری کوئی نہیں پندی اللہ فرمان دین سون لائے تو جتنا بھی گاٹے اچھے کر لامیں لن تبلغ الجبال طولا ڈٹھا کوئی نہیں بھی جو بلند و بالا پہاڑ میں بنا کھلوئن انہا پہاڑاں دی بلندی تو پوج سکدا کوئی نہیں وے لہذا گاٹا تلے کر کے رکھ وڈے وڈے گاٹے اتے کر کے ٹرنالیاں دے گاٹے بھن کے رکھ دیتے توجہ ہی توجہ کرائے ایک خطبے دے اندر ہر جمعہ دے اتے الفاظ وچے گزر دیں مگر چونکہ تو انہوں مانے دا جو پتہ کوئی نہیں تھوڑی نہیں جھلکی سن لو فرمایا ہے اللہ نے او غرور تے تکبر کرن والیا تیرے کول جتنا اسباب بھی کیوں نہ ہوئے اے تدس این ملوک الماضیہ این ملوک الماضیہ بانو قصورا عالیہ سارو عظاما بالیا
اللہ پاک فرما دینو بندہ ذرا غور تا کر این ملوک الماضیہ پہلے گزرے ہوئے بڑے بڑے بادشاہ کتھیں کتھے نمرود کتھے فرعون کتھے حامان کتھے شداد کتھے نو پرانے بادشاہ جڑے بڑے بڑے فرعون اپنے آپ نو وڈا سمجھن والے بڑے غرور کرن والے این ملوک الماضیہ کتھے نو بانو قصورن عالیہ وڈے وڈے محلات بڑے قلعے نما محلات تے کوٹھیاں تے بلڈنگاں بنایا ہویا بانو قصورن عالیہ فرمایا کہ سارو عظامن بالیہ وہ انہاں دیاں تا ہڈیاں بھی چورا چور ہو گیاں انجے ہے کہ کوئی مگر اس کھوپری دے اندر اتنا فطور بھریا ہویا ہے چاند ٹکے بندے کو لا ونجن بندے نو بندہ نہیں سمجھ انسانیت بھی وہ دے اندر ختم ہو ویندی ایمان تو ہی باہر نکلن لگ ویندا جو خدا بنن لگ ویندا ہے مگر یہ سب تو وڈی انسان دی بالکل تباہی اور بربادی دا سبب ہے جس انسان دے اندر مادہ پیدا ہوئے اس واسطے میرے بھائیو اس تو بچو اپنے اندر بندیائی بندگی تے عاجزی پیدا کرنی چاہیے ہاں لا تمشی فی الارض مرحا انکا لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا اے غرور تے تکبر تے مان نہ کیتا کر اپنے مال دولت اپنی فصلاں تے اپنے اسباب تے اپنے عارضی علم تے اپنے انہاں تجربات دے اتے ایڈا غرور تے گھمنڈ تے بھروسہ نہ کیتا کر بلکہ بھروسہ کرنا ہے تکے دے اتے کرنا ہے توکلت علی اللہ سب کچھ کرن والا کون ہے لہذا اسے دے اتے بھروسہ کرنا چاہیے اور کچھ نہیں ہو سکتا تو بندگی پیدا کر اپنے اندر رب دے اگے جھک ونجنا تیرا کم ہے تے بندگی اے سبق دین دیئے جو جدہ بھی جھکے تا اپنے رب دے اگو جھکیا کر کہیں اس دے اگے نہ جھکیا کر جے دے اندر رب ونوالی صفت کوئی نہیں جنڈیاں تے کنڈیاں دے اتے نہ جھکیا کر قبراں تے مزاراں دے اتے نہ جھکیا کر پیراں تے فقیراں دے اگے نہ جھکیا کر اس دے اگے جھک جیڑا قہار بھی ہے جیڑا جبار بھی ہے جیڑا ستار بھی ہے جیڑا غفار بھی ہے جیڑا علیم بھی ہے جیڑا حلیم بھی ہے جیڑا قدیر بھی ہے جیڑا خبیر بھی ہے کلا جیڑا علیم بذات الصدور بھی اوہو کلا ہے اس دے اگے جھکیا کر او دے اگے جھکن دا عادی تو بنوان تیری ہر ایک ضرورت نو او آپ اپنا غیبانہ طور کے پورا کر دے سی تے کو کہیں بے دے کو جھکن دی حاجت تے ضرورت بھی باقی کوئی نہ راسی تو اسے دے گے جھکن دا عادی بنوان اپنے اندر بندگی پیدا کر لائے اے بندہ بنواننا تیرا کم میں تے اگو تیریاں ضرورتانوں پورا کرنا یہ توجہ ہاں لہذا غور کرنا چاہیے اللہ فرمان دین جیڑے میرے بندے وگرنا ویکھ لو دنیا دے اتے اے ہونے قریب دی تا گل ہے 15-20 دن پہلے دا منظر ویکھ لو بڑے بڑے کوٹھیاں لے بڑے بڑے محلات لے جڑے ویلے اللہ دے عذاب دا تھپیڑا لگ گئے نہ کوئی قبر بچیے نہ کوئی مزار بچیے کئی شبیر صاحب بیٹھن نا وہ کیا دا ہے ہاں ایک درباراں لے وہ آپ ہی لڑ دے ودن جداں آپ اپنی دربار نو نہیں بچا سکدا جیڑا پیر جیڑا اپنی قبر دی عزت تے حرمت نو قائم نہیں رکھ سکدا
او تیری میری مشکل کشائی کیا کر سکتا ہے؟ ویکھ لائے اللہ نے ثابت کر دیتا ہے اللہ جیڑے ویلے جیویں کرنا چاہے اویں کر چھڑیندا ہے کہیں کو لو پوچھدا ہن کوئی پیر پھوکا مارے ہاتھ ہی پانی کو جھلے ہا نا ہاں مگر اے دعا کرو کہ جیڑے مسلمان موحدین اس دی زد دے اندر آئین اللہ انہاں نو اے صدمہ برداشت کرن دی توفیق بھی دے وے اور اللہ پاک اس دا نعم البدل بھی انہاں نو عطا فرمائے اور باقی والے جڑے اساں سے جڑے محفوظ رہ گئے جتنا ہو سکتا ہے کوشش کر کے ہر ممکن انہاں دا تعاون کرنا چاہیے کہ کوئی توجہ بندگی پیدا کرنی چاہیے جے بندگی آ گئی تا سب کچھ آ گئی ہے جے بندگی نہیں تا پھر بندہ بھی کوئی نہیں اس واسطے اللہ دے قرآن نے آکھیا ہے جڑے رحمان دے بندے ہوندے انہاں دے اندر بندگی اتنا موجود ہوندی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جڑے ویلے انجان تے بے وقوف تے جاہل قسم دے لوگاں دے نال انہاں دی کوئی گل بات ہو ونجے کوئی گفت و شنید ہو ونجے تے جڑا جاہل تے نادان بندہ ہوندا ہے وہ اپنی اس جہالت دی وجہ کولوں بلیندا ہے تو انہوں پتہ کوئی نہیں ہوندا جو میں کیا پیا بلینا انہوں کوئی نہیں سمجھ آندی کہ کیڑی گل کرنی ہے تے کیڑی کوئی نہیں کرنی وہ علم تا چونکہ ہوندا کوئی نہیں ہے لہذا جے انہاں نوں کوئی دین دی گل کرن لگو تے سمجھاون لگو اگو جاہل جیڑا ہوندا ہے وہ سوا بک بک دے دوئی گل تا کردا کوئی نہیں زدی جاہل جیڑا ہوندا ہے اس واسطے اللہ دے قرآن نے اگو مسئلہ سمجھا دیتا ہے جیڑا ویلے رحمان دے جیڑے بندے نا جے او کہیں جاہل دے نال انہاں دا مکالمہ ہو ونجے انہاں دے نال گل بات ہو ونجے تے جے وہ اگو بک بک کرن وی لگ ونجے اللہ دا قرآن دا اذا خاطبہم الجاہلون قالوا سلاما او اگو سلام متارکت کر دے انہیں وہ دن چنگا ٹھیک ہے یار تیرے نال لڑن دا فائدہ کوئی نہیں چنگا ٹھیک ہے سلام علیکم تو اپنے راہ تے اساں اپنے راہ انہوں دن سلام متارکت یا بعض مفسرین نے اس مقام دے اتے فرمایا ہے جاہل بندہ جڑا ہوندا ہے وہ گوجی ہو جائیں کوئی گندی گفتگو کرے وہ مندے کڈھے یا گالی کڈھے یا جی ہو جائیں بکواس بکدا پیا ہوئے اے جیڑا اے رحمان دا بندہ ہوندا ہے جدے اندر عبدیت موجود ہے جی میں او بک بک پیا کریندا ہے اے انہیں شروع کوئی نہیں کر دیندا بلکہ کے کریندا ہے او جی ہو جائیں کردہ رہا ہے گل غلط قسم دی مگر اس دے اندر چونکہ عبدیت تے بندگی موجود ہے لہذا وہ بندگی تے عبدیت انہوں سبق دیں دیئے تیرے کولوں ہمیشہ خیر تے سلامتی نکلنی چاہی دیئے جی میں او بک بک پیا کریندا ہے تیرے کولوں ہی ہو جائیں گری ہوئی گفتگو نہیں ہونی چاہی دی بلکہ اللہ دا قرآن آتا ہے اذا خاطبہم الجاہلون قالوا سلاما اور تھوڑا جہاں سا اپنے اندر جھانک کے دیکھوں سارے اندر ایک صفت ہے سمایت میں دے سارے اندر ہے صفت ساکھو تا کوئی ایک گال کرے تے اساں ڈاک ہی تھا 100 کنو تو اور بریکاں نہیں ساری بریکاں فیل تھی ویندیاں انہیں ہے کہ کوئی نہ مارکا ول اے تا رب دے بندیاں دی صفتا توجہ کرائے جڑے ویلے کوئی کہیں کو مندہ کٹھیندا ہے نا پیو دا ماں دا کہیں قسم دی بکواس مریندا ہے زبان جڑے کو کٹھیندا ہے مریندا ہے مسئلہ یہ ہے اگاں جڑا سنن والا ہے یہ چپ کر ونجے تو اس دا نتیجہ کیا نکل سی وہ جڑا مندہ کڈھن والا ہے وہ آپ گویا کہ جے پیو نو اس دے پیو نو کڈھیستا او دے پیو نو آپ مندہ پوچ گیا ہے وہ پرت کے واپس اسے دے اتے آندہ ہے تو جلے موڑ کے جواب رہندا ہے مندے دے نال وڈو ہی کو جائیں ہو گے کہ کوئی نہ سمجھ آئی کہ نہیں
انہاں دے بارے آکھیا گئے کہ اے ہن جڑے اپنے پیو ماں کو آپ مندے کٹھانا لین. سمجھ آئی کہ نہیں؟ ہاں دعا یہ ہے کہ کوئی کہیں دے پیو ماں نو اگر مندے نہ کٹھے تو ایویں دو جائی کوئی نہ کٹھے سی تے کیوں خام خواہ بندہ ہے سبب بنے جو یہ جہاں کام کرے. سمجھ آئی کہ نہیں؟ تو اس واسطے بندہ بڑھنا چاہیے، ابدیت والی صفت پیدا کرنی چاہیے. تے قرآن نے پھر یہ سبق دیتا ہے کہ آپ بھی اپنے اندر یہ جی صفات پیدا کرو تے دوجیاں کو بھی یہ جی صفات دا تلقین کرو تے انہوں بھی اسے دا سبق دیو. اذا خاطبهم الجاہلون قالوا سلاما. بھی صفت اللہ دے قرآن نے بیان کی تھی، رحمان دے بندیاں دی اللہ دا قرآن آدھا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما. توجہ ہے؟ اللہ پاک فرماندن جڑے رحمان دے بندے ہوندن والذین یبیتون لربہم سجدا وقیاما. او دن دے اندر دین دے کم وچ مشغول، اپنی دنیا دی زندگی دے معاملات دے اندر بھی مشغول، جہاد دے اندر بھی مشغول رہندے تے جڑے ویلے رات دا وقت آندا ہے او رحمان دے جڑے بندے ہوندے او وقت رات نو کے کردن یبیتون لربہم سجدا وقیاما. راتی دا اٹھی کے او سجدے دی حالت دے اندر، قیام دی حالت دے اندر، رکوع دی حالت دے اندر رب دے اگے عاجز بن کے اندے بندے بن کے ول کھڑویں دے آئیں جو اللہ سائیاں یہ دنیا ستی پائی ہے تا دنیا دی پرواہ کوئی نہیں، چونکہ میں تا تیرا بندہ جو ہویوں تے بندہ بندہ ہے بندگی دے نال. اس واسطے اللہ تیری بندگی کر رہی ہوں تاں کر کے اوکے کر دے ہوندن یبیتون لربہم سجدا وقیاما. تہجد دی نماز دے اندر، سجدیاں دے اندر تے قیام دے اندر تے رکوع دے اندر اٹھی کے رات نو اپنی نیندر دی قربانی دے کے سکون اپنا قربان کر کے اپنے رب نو مناون دے اتے راتی دا لگے ہوئے ہوندے. اسے وجہ واسطے اللہ دے قرآن نے دوئے مقام دے اتے آکھیا ہے جیڑے رحمان دے بندے ہوندے او تائیو جے ہوندے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا. اللہ فرما دینو اپنے بستر گرم بستر دے کولوں بھاویں یخ بستا سردی دا موسم بھی کیوں نہ ہوئے وہ اپنے گرم تے نرم بستر کولوں اپنے پہلو نو تے اپنیاں کروٹاں نو جدا کر گندے ہوندے. تتجافا جنوبہم عن المضاجع. اللہ اپنے نرم تے گرم بستر کولوں کروٹاں اپنیاں ہٹا کے وہ اٹھی جو پندن تے اٹھی کے کر دے آئیں. اللہ فرما دین میں تو انہوں دساں جو کے کر دے آئیں یدعون ربہم آکو چاہا یدعون ربہم اٹھی کے وہ اپنے رب نو سڑ ماری رکھ دیں. لوگ پیران نو سڑیندہ ہے مگر وہ رب کر کے اپنے رب نو سڑی رکھ دیں. لوگ جنڈیاں تے کنڈیاں دے اتے جھکدہ ہے مگر وہ چونکہ رحمان دے جو بندے ہیں وہ اس دے اگے جھک کے اس نو سڑ مرین دے پائیں. یدعون ربہم تے او بھی کس حالت دے اندر اپنے رب نو سڑ ماری ہیں خوفا و طمعا.
اللہ دے عذاب دا ڈر بھی دل دے اندر موجود ہے تے او دی رحمت دی امید تے لالچ تے تما بھی دل دے اندر موجود ہے تے مومن بندے دی شان بھی ہے کہ خوف تے اللہ دی رحمت دے درمیان مومن بندے دا ایمان پیدا ہو کے رہندا ہے بین الخوف والرجاء اے بندے دے دل دے اندر ایک کیفیت یہ پیدا ہو ونجے اے رحمان دا بندہ بنویندا ہوندا ہے اس وجہ واسطے اللہ نے فرمایا یدعون ربهم خوفا وطمعا تے اساں ویکھو جو سارے اندر آیا اے صفت بھی ہے کہ کوئی نہ اساں تا فرض نماز بھی جدا پوری کوئی نہیں پڑھ سکتے تا نفل تے تہجد کیویں پڑھسوں رات دا اٹھی کے کیویں اساں وال اللہ دے اگے جھکوں تے پڑھوں تے بعض بدیاں دا تے خیال ہوندا ہے او فرض دے تے نیڑے نہیں آندے او دن جناب اساں سویرے اٹھی کے تہجد دی نماز پڑھ دے آئے وہ نا مرادہ جیڑی شاید تیرے ذمہ فرض لگی کھلوتی ہے وہ تا کریں دا کوئی نہیں ویتے جے ہون تہجد دے اتے زور دیتی رکھے تا کیڑا فائدہ ملنا ہے جدہ فرض تیرے سر دے اتے کھلوتا ہے وہ تا تو پورا کریں دا کوئی نہیں ویتے تہجد دے اتے آکے جناب میں تا لگا ہویا میں تا بڑے نفل پڑھدا میں تا 12 بجے تو بعد اٹھی بندہ تے نیندر آندی کوئی نہیں تے نفل دے اندر لگا رہندا چنگی گل ہے تے بڑی سونی گل ہے ضرور پڑھ نفل پڑھ نفلی عبادت تو ایڈی اچھی عبادت ہے کہ اللہ نے خود محمد رسول اللہ نے بھی فرمایا کہ میرا پیغمبر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا ایتا اللہ نے محمد رسول اللہ نے فرمایا ہے میرا سونا محمد رسول اللہ رات نو اٹھی کے تے اللہ دا قرآن نماز دے اندر پڑھیا کر نفل دے اندر ایتا اللہ نے محمد رسول اللہ نے حکم دے دیتا ہے تے محمد رسول اللہ نے بھی عمل کر کے وکھا دیتا ہے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا اللہ دے رسول پاک رات نو اٹھی کے اتنا لمبا قیام کرنا جو اللہ دے رسول پاک دے پیر مبارک بھی سوج ونجنا قدم مبارکاں دے اتے اتنا ورما ونجیا جو انج محسوس ہوئے جو محمد رسول اللہ دے پیر کدیں پھٹنا ونجن اس واسطے حضرت عائشہ کھن اللہ دے رسول پاک دی لما تصنعو ھذا یا رسول اللہ کیوں اتنا مشقت دے اندر پہندے ہو حالانکہ اگلے پچھلے معاملات اللہ نے تہاڈی معافی دا اعلان کر دیتا ہے کیوں اتنا کریں دے ہو اگو اللہ دے رسول پاک ہی ہو جواب دے میں نو عائشہ تے کو کیا پتہ کوئی نہیں افلا اکون عبدا شکورا میں کیا دا شکر گزار بندہ نہ بن ونجا میں دا شکر گزار بندہ بنن دی کوشش کر رہی ہاں اس واسطے سب کچھ پیا کردا کیونکہ غنی کلا کون ہے بے پرواہ کون ہے لہذا میں تا اس واسطے پیا کردا افلا اکون عبدا شکورا آخر انجھے تا اللہ نے نہیں فرمایا جو سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی راتوں رات اپنے بندے نو رب نے سیر کرائی مسجد اقصی مسجد حرام تو گھن کے مسجد اقصی توڑی تے بھی دعا کیتی کرو جو اللہ مسجد اقصی نو بھی آزادی نصیب کرے او اللہ دا گھر اللہ دی توحید دا مرکز تے اللہ دی توحید دا تقدس تاکہ پیدا ہو ونجے تے جڑے موحدین جڑے لوگ غزہ دے اندر فلسطین دے اندر بلبلان دے معصوم بچے او جوان تے مرد تے عورتاں بھوک تے فاقے دی وجہ کولوں جڑے درختاں دے پتے کھاون دے اوتے مجبور ہیں تے جڑے لوگ امداد گھن کے سمندر دے رستے دے نال اتنا دن دی سفر کر کے سفر سمندر والے دیاں صعوبتاں تے تکلیفاں برداشت کر کے تے اوتے پہنچن دی کوشش کر دے پین مگر ظالم تے جابر اگو یہودی جڑا ہے انہاں نہتے لوگاں دے اوتے جڑے انہاں مظلوماں دی امداد چاہ کے ونجن والے انہاں
انہاں دے اتے بھی بمب وساون دے اتے تلیا کھلوتا ہے، انہاں نو بھی الٹا گرفتار کریندا کھلوتا ہے، مگر تو میں اندر اپنے جھانک کے ویکھوں جو سا کچھ چوکیے دے اتے دکھ تے تکلیف پیا ہوندا ہے، جے ہور کچھ نہیں تا کم از کم دل دے نال رو کے رب کولوں تہجد دے ٹائم یا دعا تا کیتی چا کر، رب سیاں دعا تا کرن جوگے کچھ نہیں، مگر تیرے اگے ہاتھ جوڑ کے آدھے ہیں کہ انہاں مظلومہ دی نصرت تو غیبی آپ چا فرما اللہ، تے جڑے لوگ انہاں دی نصرت تے امداد واسطے ٹرے ہوئے اللہ انہاں دی بھی آپ حفاظت کرتا کہ پجن انہاں نہتے مظلوم لوگاں دے کول تے ونج کے چلو انہاں دا کوئی مداوا بنن، انہاں دے زخمہ دے اتے چلو کوئی مرہم پٹی کرن والا تا پج ونجے، اللہ تو آپ حفاظت فرما، اساں تا کچھ جوگے کوئی نہیں، اساں کمزور ہیں عاجز تے بے بس ہیں کچھ کرن جوگے نہیں، مگر اے بھی دعا ہے اللہ سیاں پوری اس امہ مسلمانوں توحید علی غیرت نصیب فرما تاکہ یک جان ہو کہ پوری دنیا کائنات دے مسلم ممالک جڑین اکٹھے ہو ونجن، ایک زبان ہو ونجن، ایک جان ہو ونجن، تاکہ یہودی دی قوت طاقت کوئی نہیں جو مسلمان قوم دا مقابلہ کر سکے، کیوں اللہ نے جو وعدہ دیتا ہے جو غلبہ تے نصرت تے کو دے سان جے تو اپنی عزت نو برقرار رکھے سے، کوئی توجہ ہے کہ کوئی ہاں گل کتھوں دی کتھے پہنچ گئے، بندگی اپنے اندر پیدا کرنی چاہیے دیئے، گل نو ختم کریے تے بندہ بندگی جڑے ویلے اپنے اندر پیدا کرن دی کوشش کردا ہے، سب تو وڈا گھر کیڑا ہوندا ہے جتھے بندہ آ کے بندہ بندا ہے، وہ اللہ دا گھر ہوندا ہے کہ کوئی اللہ دے گھر دی طرف بندہ آوے تے اتھے آ کے او بندہ بننا ہے، بن سی کہ کوئی نماز دی صف جڑے ویلے کھڑی ہوندی ہے اتھے کوئی فرق کوئی نہیں، کوئی فرق قوم دا کوئی نہیں، برادری تے خاندان دا کوئی نہیں، چاہے کوئی جس برادری تے جس قوم دے نال تعلق رکھن والا ہے، اتھے اللہ دے اگے صف دے اندر اللہ نے برابر کر کھڑایا ہے ساریاں نو، انہیں ہے کہ کوئی کیوں اس واسطے کہ اللہ فرمان دن ویکھ لاؤ تساں سارے میرے بندے آؤ، سارے کیا ہیں رب دے بندے، کوئی خانے تو بھی بندہ بن ونجے، کوئی مہارے تو بھی بندہ بن ونجے، مولوی تا بندہ بن ونجے، پیر تا بندہ بن ونجے، ملک تے چودھری تا بندہ بن ونجے، اے بندے بنن دی اصل جگہ تے اصل مرکز جیڑا ہے او اے اللہ دا قرآن دسیندا ہے جو اے اللہ دے گھر رہن، اللہ نے بھی تاہی فرمایا ان المساجد للہ فلا تدعو مع اللہ احدا، سب تو اچھا گھر اللہ پاک دا ہوندا ہے جتھے اللہ دی بندگی ہوندی ہے، جتھے اللہ دی توحید دا اعلان ہوندا ہے، تے کچھ ایہو جے بھی بد فطرت قسم دے لوگ دنیا دے اندر پیدا ہوئے دن، او اللہ دے گھراں دے اتے بھی بری نظر رکھنا شروع کر دیندے آئے، جو اللہ دے گھر توحید والے مرکز کیوں نہیں ہیں، چونکہ دل دے اندر جو فطور پیدا ہویا کھلوتا ہوندا ہے او اللہ دے گھراں دے اتے بھی قبضہ کرن دی کوشش کر دے آئے، اللہ دے دین دی توحید واسطے جیڑا الہ کلمت اللہ دا جتھو بول بالا ہوندا ہے او توحید و سنت دے مرکز جیڑے ہوندے ہیں مدارس انہاں دے اتے بھی قبضہ کرن دی کوشش لوگ کر دے آئے، ایہو جے بھی بد فطرت بعض اوقات پیدا ہوندے آئے، لہذا اے توحید و سنت دے جیڑے مرکز ہیں جے انہاں دی تساں حفاظت تے دیکھ بھال کوئی نہ کیتی تا اے بھی محفوظ رہ سکدے کوئی نہیں ہے، اس واسطے تانوں گل کراں واضح طور تے اے توحید و سنت دا مرکز جامعہ عربیہ تعلیم القرآن بستی سکھانی دے اندر تقریباً سن 83 یا 84 دے اندر ادارہ قائم ہون والا پوری پبلک تے پوری دنیا گواہ ہے جو توحید و سنت دا مرکز ہے، مولانا عبدالغفور صاحب رحمت اللہ تعالی علیہ نے ارک ریزیاں کر کے محنتاں کر کے توحید و سنت دا مرکز بچایا ہے، انہاں اپنا خیال نہیں کیتا مگر اس مرکز
دی فکر پیدا کیتی ہے، حتیٰ کہ لوگاں نے کیس کیتے، لڑائیاں بھی ہوندیاں رہیاں، عدالتاں بھی لگدیاں رہیاں، مگر اللہ نے اصول چونکہ اے بنا دیتا ہے جیڑا اللہ دی توحید دے نال مخلص ہوندا ہے غدار کوئی نہیں ہوندا، محمد رسول اللہ دی سنت دے نال جیڑا مخلص ہوندا ہے اللہ فرما دین بھاویں دنیا دی عدالت بھی کیوں نہ لگی کھلوتی ہوئے، عزت غلبہ تے کو دے ساں تے دے دشمناں نو خواب و خاسر کر کے ناکام کر دے ساں، اس ویلے بھی اللہ نے عزت دیتی تے اج بھی کچھ شریر قسم دے لوگ اٹھی کے وہ کوشش کر رہی ہیں وہ دن جو اسا اس مدرسے دے اتے قبضہ کرنا ہے، اے ساڈی ملکیت ہے، اے چونکہ وراثت ہے، لہذا اسا اس نو اپنے قبضے دے اندر گھن گھنا ہے، وہ تیری بھل وہ مشرکہ وہ بدعتیاں تیری بھل توحید و سنت دے مرکز دے اتے قبضہ کرنا تیری قوت طاقت کوئی نہیں ہے، کیونکہ مرکز ہے توحید و سنت دا، تو جتنا کچھ کرنا ہے کر چھوڑ، مگر توحید و سنت دا جے مرکز مولانا عبدالغفور صاحب نے قائم کیتا ہے، جے کوئی پھٹ دائے تا پھٹ ونجے، مگر دو شیر اللہ نے چھوڑ دیتے ہیں جڑے اس ادارے تے مدرسے دا دفاع کرن واسطے تیار ہے، انشاءاللہ دا کرنا بھی ہے، اس مرکز تے ادارے نو بچاونا بھی ہے، جے کوئی بیتی تے کوئی مشرک آکھے جو نہیں میں تے دے اتے قبضہ کرنا ہے، یہ قبضہ کرنا ہے تا پھر ویک جو کنجے قبضہ ہوندہ ہے، قبضہ اسے دا ہونا ہے جے دے دل دے اندر اللہ دی توحید دا تقدس ہونا ہے، جے دے دل دے اندر محمد رسول اللہ دی سنت دا تقدس پیدا ہو گیا ہے، وہ بھی اس ادارے دے اتے انشاءاللہ قائم راسل، اللہ آپ حفاظت کرے سی اس مرکز توحید و سنت دی، چونکہ اتھے خالصتاً اللہ دے دین دا پرچار ہے، دوئی گل ہو سکدی، ایک گل ٹھیک ہے کہ کوئی یہ تھوڑا کیا خیال ہے کہ مشرک بیتی قابض ہو جاویں اس تے ہو سکتا ہے؟ یہ ادارہ کدن قائم ہویا ہے؟ چلو میرے علم چ نہ ہوزی پرانے لوگ تو سمائے تو پیدا ہی بعد جو ہیں ادارہ تو پہلے دا قائم ہے، ہاں میری تے پیدائش تو بھی پہلے دا ادارہ تے ہون کوئی آکھے کہ نہیں اے نہ ہوئے، نہ ایج نہیں ہو سکتا، اے توحید و سنت دا مرکز ہے، انشاءاللہ تا قیامت توحید و سنت دا مرکز رونا، مگر اس دی شرطی ہے اگر موحدین دی توجہ اس ادارے اور مرکز دے اتے رہی تے پھر تاں ہو سکتا ہے، ایک ہے مولوی دا تا نہیں ادارہ میرا تا نہیں، ایک کوئی میری ذاتی ملکیت، یہ تو توحید و سنت دا مرکز، لہذا ہے توحید و سنت دا مرکز ہی راسی ہے انشاءاللہ، تو ادا کیا خیال ہے بات ساتھ دے سو کے کوئی نہیں، یہ تعاون پیدا کرنا چاہیے کہ یہ اگے شریر قسم دے لوگاں نے کوششاں کیتیاں منصوبے بنائے، ہر انہاں دا منصوبہ ناکام ہو جائے تو انشاءاللہ یہ بھی ناکام ہو گئے انشاءاللہ ثم انشاءاللہ۔ باقی رہی یہ گل قرآن پاک دا مسئلہ ہے، اللہ دے قرآن نے آکھیا بھئی دو فریق مسلمانہ دے اگر انہاں دے اندر کوئی اختلاف پیدا ہو ونجے اختلاف ہو سکتا ہے، سمجھ آئی کہ نہیں، اختلاف ہو سکتا ہے، ان طائفتان من المؤمنین اقتتلوا، اللہ نے فرمایا مومنہ دے دو گروہ اگر آپس دے اندر انہاں دا کوئی اختلاف تے جھگڑا پیدا ہو ونجے تاں باقی علیاں نو حکم دیتا ہے بھی تساں کیا کرو فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، توجہ کرائیں اے اللہ دا قرآن ہی بے، تساں انہاں دی اصلاح کراؤ، کیا کرو؟ اصلاح کراؤ، کوشش کرو، فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، اصلاح کراؤ، تساں کوشش کرو اصلاح کراون دی، تیجے پھر کوئی فریق، اللہ دا قرآن سمجھائے فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى، پھر انہاں وچوں ایک فریق جڑا ہے نا خام خواہ کوئی گل بھی نہیں منیندا تے دوئے دے اتے چڑھائی کرن دی کوشش کردا ہے، اللہ دے قرآن نے فرمایا فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى، تا پھر تو کو حکم اے ہے کہ تساں سارے مسلمان کٹھے ہو کے اس دے خلاف لڑو،
کوئی سمجھ آئی کہ نہیں؟ یہ اللہ دا قرآن ہے، سورہ حجرات ہے۔ جی اگر کوئی خام خواب باغی بنتا ہے فَإِن بَغَتْ إِحْدَاهُمَا عَلَى الْأُخْرَى، تو اللہ نے فرمایا سارے مل کے تے اس کے خلاف لڑو۔ پھر جی وہ اگر صلح والے پاسے واپس لوٹ آوے تو اللہ نے فرمایا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، پھر انہاں دوہاں دے درمیان کیا کرو؟ اصلاح کراؤ۔ تے اصلاح بھی یہ جی کراؤ کہ جے دے اندر نرا عدل و انصاف ہوئے، کوئی طرفداری نہ ہوئے، کیونکہ یہ جے انصاف کراون والے جڑے ہوئن اللہ انہاں نو پسند فرمیندا ہے۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ ہاں تے الٹا اصلاح کراون والے جڑے ہوئن او الٹا فریق بنن دی کوشش کرن، پھر او اصلاح کراون والے تا نہ ہوئے، او تا پھر دین دا بھی دشمن، مسلمانہ دا بھی دشمن۔ ایسا تو اصلاح کراون والا جڑا ہے او تا پھر مسلمانہ دی اجتماعیت دا بھی دشمن، تے او تے الٹا آپ بھی بغاوت دا گویا کہ اعلان کر رہی ہے۔ اس واسطے اللہ نے ہر ایک معاملے دا اصول قرآن مقدس دے اندر بیان کر دیتا ہے، مگر شرط ہی ہے مومن تے موحد بندہ جڑا ہے وہ قرآن پاک تے پیچھے ٹرنا شروع کر دے تو سب کچھ ہو سکتا ہے۔ تے جے دعویٰ ایمان تے اسلام دا کرے تے گل قرآن دی مننے کوئی نہ، پھر اصلاح ہو سکتی ہے؟ تو اللہ پاک توحید و سنت دے اس مرکز نو قائم اور دائم رکھے، اور تسا تمام موحدین نو اللہ پاک اے تعاون پیدا کرن دی بھی توفیق دے۔ میری زندگی دا کوئی پتہ نہیں، لیکن انشاءاللہ اللہ کو اے دعا ہے کہ اے توحید و سنت دا مرکز ہے، انشاءاللہ اے توحید و سنت دا مرکز ہی راسی اللہ دے فضل و کرم دے نال۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔